ہائے اللہ سوہنیا، اللہ سوہنیا، میں تے ایہو جیہی آہی کوئی نہ، جیہو جیہے میرے ماڑے نصیب کیتے چن۔ جدوں دا سائیں مریا، لوکی طعنے ماردے نیں، رنڈن ہو گئی اے، ایہہ ایہدی ہو گئی اے۔ پتر نکما ویہلا، نہ کم نہ کار۔ جے لوکاں دی محنت مزدوریاں کرنیاں، صابنیاں راتی بندیڑا ہی اوہ نہیں دتا۔ سلنڈر بھراواں نا کی کراں؟ اماں، نہ رونی کر۔ میں تیرا پتر ببو تیرے واسطے حاضر ہاں۔ جس طرح توں آکھسیں میں نوکری کرساں، تیری خدمت وی کراں۔ نہ اماں رونی کر، میں تیرا روون نہیں میتھوں برداشت ہویا جاندا۔ میرا پتر، توں میری کتھے خدمت کرنی؟ تیرے دوست ہوندے، توں نہ لاٹ واہیاں کرنا، لوکاں دی نوکریاں کرنیاں، ٹفن چ روٹی سالن لیاندی، اندر رکھیا۔ آ سلنڈر کوئی نہیں اے، 500 روپیہ تینوں دتا، میں کیہا گیس بھرا لیسیں، توں وی نہیں مینوں ہٹا کے دتا، نہ سلنڈر بھرا کے دتا، میں منہ کینوں وکھاواں؟ اماں نہ رو، میں جاندا پیا راہ ٹھڈا اے، ڈگ پیا۔ لکھ دی لعنت اے، میں ہن کیندے کول منگساں؟ ہن تاں آنڈھی گوانڈھی نہیں دیندے پیسے، آہندے جدوں سائیں مرے سو ادوں شے ای کوئی نہیں۔ اماں، میرے بیلی کول 500 میں رکھیا، توں سلنڈر دے، میں گیس بھرا آؤنا۔ وے میرا پتر، سلنڈر لے جا، گیس بھرا لے۔ میں ڈیری تے جاساں، صاحبہ کول دودھ لئی آوساں، نال انہاں دا ٹفن دیونا اے، او دتی آوساں۔ چھیتی سلنڈر بھرا کے آ جاویں، لیا کے رکھیں، آ کے دودھ پتی تے پتر بنا دیساں۔ نہ اماں، رو نہ، میں سلنڈر نہ، 2 کلو گیس بھرا کے آوندا پیا۔ چلو جا میرا پتر۔ اے شکر اے، میرا پتر ہی نیک ہو گیا۔ چلو سلنڈر تاں بھراون وگ گیا۔ چلو آ دیونا باجی دا۔ چلو جھٹ اک نوں جانی، طبیعت خراب اے، سر نوں پیڑ۔ جھٹ لمی ہو جانی، ریسٹ کر کے مڑ جاساں۔ آ پتہ نہیں کنا سوٹی آ گئی میری منجی وچ۔ ہیں وے ببو، کدھر جاندا پیا ہیں؟ میں سلنڈر ویچن جاندا پیا۔ ویچن جاندا پیا؟ ہاں۔ کنے دا ویچنا ای؟ 700 روپے دا۔ 700 کوئی نہیں۔ روپیہ دیساں میں تینوں 500۔ سمجھ آئی اے؟ تے سلنڈر مینوں چا دے۔ چلو 500 روپے دے ہور مینوں۔ چل آ جا۔ اماں چاہ پیندی اے۔ 500 روپے دے سلنڈر ویچ، 500 ببو بن گئی۔ سلنڈر تاں صحیح اے، ہے تاں نواں۔ آئے بس رنگ رنگے دا لتھا ہویا اے، رنگ کروا لیساں۔ بھلا 500 چ مینوں مہنگا وی ہے سہی۔ ہیں؟ اے وائر سلنڈر لئی بیٹھی اے، واہ جی واہ۔ اے کدوں لے آئی؟ اے میں لیا اے ببو کولوں۔ اچھا۔ 500 دا۔ اچھا۔ کباڑیاں نوں ویچن جاندا پیا تے میں اونوں آکھیا، میں کیہا مینوں چا دے، ویکھ بھلا سلنڈر صحیح اے، میں مہنگا تاں نہیں لے بیٹھی آں۔ او نہیں، آ سلنڈر ٹھیک اے۔ ہاں۔ اے مینوں دے میری بھین، میں گیس بھرا لیونا تے اپنا آ جیہڑا دھوئیں تے پھوکے مرینی اے، وڈا میں کم تے جانا مگروں۔ ہاں؟ ہاں۔ پھوکے مار مار کے چوڑ چھٹی۔ اسے تے ٹکر چا پکایا ساجھرے تے چاہ تے آرام نال سوں گئی۔ چلو، اے تاں میرا بھرا نیکی پیا کرنا، جا کے بھرا لیا۔ ہن نیکی کرنا، کھانا تاں میں ہی ہوندا تے تو ہور تاں اپنا ہے کوئی نہ۔ ہاں۔ ہاں؟ چلو، تے بھرا لیا مڑ۔ چلو۔ اے تاں بڑی سوہنی گل کیتی۔ میں بھرا لیا۔ واہ نی پینو، 500 سلنڈر لے لیا ہیں۔ میں سوچدی پئی آں، کتے گھاٹا تاں نہیں مینوں۔ نہیں، نہیں، نہیں۔ گھاٹا ہوندا نا، تے مینوں گنجا دسے ضرور آ۔ ستی پئی ہے نوری؟ ہاں، ستی پئی ہاں۔ ہور سنا، ساری خیر مہر اے؟ ہاں، ٹھیک ٹھاک، توں سنا۔ توں تاں سلنڈراں دا ہی کم شروع کر لیا ببو۔ نہیں، میں اونوں اتھوں آکھیا چھوہر نوں، سلنڈر بھرا لیا، تے ایندے چ نا 500 دا گیس پوا لیا، تے 500 کل پرسوں دتا، تے پتہ نہیں کدے کھڑا بیٹھا چھوہر۔ میرا چھوہر ہی کملا ہے۔ او نیلے رنگ دا سلنڈر ہے؟ ہاں، نیلے رنگ دا سلنڈر ہے۔ او پینو، میری جیہڑی بھین نہیں، ہاں۔ اونوں دتا سو چا 500 دا۔ تے میں ہن پینو نوں گیس 200 دا پوا تے نا 2 کلو تے دے آیا۔ بھئی روٹی پانی وڈا نا دیہاڑی جی ویندا نا، او مڑ پھوکے مریندی ہے، مڑ دھی دین ہے، ساریاں ہنجو کڈھی بیٹھی ہوندی ہے۔ نویں دی تے گنجائش کوئی نہیں آہی۔ تے چلو میں کہا سیکنڈ ہینڈ لبھ گیا۔ ببو دے آیا۔ ببو پیا آہندا ہور وی میرے کول سلنڈر پئے ہن۔ میں پتہ کرن آیا سو، ماچھی نہیں رزاق۔ ہاں۔ اس آکھیا کوئی سلنڈر پچھی کداؤں۔ میں تاں تینوں پچھن آیا جو کوئی سلنڈر پیا ہی نہیں ہور، او وچ دیو 500 دا۔ اچھا ننیا، میرا پتر کتا، ایتھوں سلنڈر بھراون واسطے دتا ہے، جا کے تیری بھین نوں ویچ چھڈے سی۔ اے گھر بھریا آیا، جدوں دا میرا سائیں مریا، میرے پلے ککھ نہیں سو چھڈیا۔ میں کی کراں؟ ہن لوک مینوں طعنا ماردے، نوری رنڈن ہے، نوری اللہ چنگی اولاد ہووے، ایہو جیہی گندی اولاد والاں والی کتی نہ ہووے۔ اوہنوں سارا چک سدا والاں والی کتی، نہ کسے دی کہی چھڈے، نہ داتری، نہ کہاڑی، حتیٰ کہ بھانڈے چا تے کباڑی وچ ویچ آوندا اے۔ اچھا۔ ہن تیرے تے نا اڑامے شروع ہوون والے۔ اچھا نا، میری گل سن، توں ہیلپ میری کر، جتھے میرا پتر ٹکرن، ایہنوں تھانے چ ڈکا۔ میں لوکاں دے اڑامے تے نہ سناں۔ میں رنڈن سوانی آں، میں کنوں کنوں جواب دیساں؟ لوکی تے میرا اک اک وال آودے ہتھاں چ کر لیسن تے میں کیہڑے کیہڑے جواب دیساں؟ چلو ٹھیک ہے، میں چلنا ہن۔ ٹھیک ہے، مہربانی۔ جیہڑا آ کے دسے، وے تیرا ککھ نہ رہوے ایہہ کتے پتر دا۔ او میرا گھر دی کنڈ رڑھی چھڈیا ایہہ کٹیا، وے کول آ جاوے۔ وے کتھے جانا پیا ایں؟ وے ببوا، کتھے لئی جانا کہی؟ ایہہ میں ویچن جاندا، میری ماں نہیں، ہاں۔ اوہنوں کھک اے، تاں میں ویچوں 200 روپے دی۔ توں مینوں دے چا، میں تینوں دینی پیسے۔ چلو 200 روپے دے چا۔ پتہ نہیں چھوہر کدے گیا، گھر شے چھڈی کونی جاندا، سلنڈر ہی ویچ چھڈیا سی۔ میں کی کراں؟ ماسی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ٹھاک آں دھی، توں کدے آئی ہیں؟ میں ٹھیک ہاں۔ تے او نا ببو آیا سی، لنگھیا جاندا سی گلی دے وچوں۔ اچھا۔ کہی پھڑی سی، کہندا میری امی دی طبیعت نئیں صحیح، کھنگ لگی ہے تے 200 روپیہ دے چا تے کہی لے لا۔ اوئے میں مر گئی، ہن اے بندہ رڑیاں کڈھسی۔ او میرے کول تے جھوٹ مار کے لے گیا، او آہندا میں دوائی لینی اے ایہدی ماں دی، ٹھیک ہے؟ تے مینوں ٹکر لین دے، جتھے وی ٹکریا نا میں جتیاں ویکھیں ماردی، کہی میں تینوں واپس لیا دینی، ٹھیک نا ماسی؟ مہربانی پت، مڑ وی اویلا کتا تیرے کول 200 روپیہ لے گیا۔ توں مڑ ای نہیں منگدی پئی، شاباش، اللہ تانوں سکھ دیوے میری دھی، کہی مڑ اپڑا جا۔ کوئی نہیں ماسی، میں تینوں دے آنی۔ توں وڈی ہیگی اے میرے توں، میں تینوں دے آنی۔ شکریہ میری دھی، مہربانی۔ آنی لے کے۔ ٹھیک ہے۔ آ ویکھیں چھوہر کیڈی چنگی۔ اج آ لین دے کتے نوں، میں ایتھے سنگل مار کے ایتھے منجی دے پاوے نال نہ بنھاں تے مینوں وی نہ آکھیں نوری اے۔ قبضی بڑی ہوئی کھلوتی، نہ کچھ آمدی، نہ جاندی۔ سلنڈر لبھ گیا نا؟ او مائی مینوں آہندے سلنڈر۔ نہ، نہ، آپاں تاں کوئی نہیں ہٹاونا۔ اسی کوئی منت کیتی آ کہ توں سانوں سلنڈر دے کے جا، ہیں؟ ہائے، اوئے آئے وے، کوئی کوٹھے چ نشئی کی کردا پیا؟ آ لو، اوئے آ لو، آ لو۔ اینوں پھڑ کے اورے باہر لے کے آ۔ ایہہ کیوں رکھے لوٹا؟ لوٹا کیوں رکھیا؟ پھڑ، پھڑ، تینوں پتہ لگے۔ ہاں او، تینوں ایڈا ساری باہر پئی اے۔ ایہہ تینوں غسل خانہ لدھا کھڑا۔ میں کہیا خالی جگہ پئی، ہگ لاواں۔ آ لو۔ لکھ دی لعنت ہے ساڈے۔ اوئے حال او نہیں گھتدا۔ اوئے آ لو، آ لو۔ ہن گھت۔ اوئے آ لو، آ لو۔ آ لو۔ اوئے آ لو، آ لو۔ ہیں؟ چل اینوں ایہدی ماں کول آ چلی۔ اوئے آ لو، اوئے آ لو۔ اوئے آ لو، اوئے آ لو، اوئے آ لو، نہ مارو مینوں۔ نہ مارو، اینوں تے ماں نے دا کو ہور مار وے، نہ تے لتر۔ ارے ماں، آ ماری جاندی ہے۔ ساڈے جیہڑا کمرہ اساں تیار کردے پئے آں مال جوگا، ہاں۔ اوہدے وچ موک ماری بیٹھا ای آ۔ ہیں؟ اک آ پچھ، سلنڈر کنے دا دتا سو؟ 500 دا سلنڈر۔ آ ویکھ لا۔ لکھ دی لعنت، اے سوچے میری ماں رنڈن لوکاں دے گھر کم کردی اے، چاکیاں کردی اے۔ او کدوں کدوں شادی کمائندی اے۔ آ تینوں اے پتہ آ جیہڑے فیشن گھتی وانا، پیو مرن توں بعد کاں کپڑے لے دتے نیں، میں لے دتے۔ آ میرے کوئی عزت دا خیال کر۔ میں لوکاں دے گھراں چ کم کرنی، چاکیاں کرنی۔ ہاں؟ او لیونی۔ آ لے ماسی کہی۔ اے کہی منگویں دتی آ، منگویں دتی آ؟ نہیں۔ منگویں نہیں دتی آ۔ ہاں؟ آ چھوہر نوں مل ویچی اس 200 دی۔ اس 200 روپیہ ہی شادی نہیں منگیا، تو کہی ہٹاویں نہ۔ آ 200 دی کہی ویچی ہے؟ ہاں۔ نی میری بہن ہے، میں تے ایندے توں سلنڈر لیندی وی نہیں آ سو، سمجھ آندی پئی ہے نا؟ تے مینوں آہندا میں تاں کباڑیاں نوں دیساں چا، میں تاں تاں ایندے کول 500 دا سلنڈر لیا ہے۔ نی میری بہن ہے، تیری مہربانی ہے۔ توں اے چلو لے لے، تینوں ویلے کول 500 دیساں۔ تے جدوں دا کتا میرے گھر جمیا نا، میرے تے گھر دیاں رڑیاں نکل گیاں۔ میرا سائیں شودا مر گیا۔ میں نا مزدوری کر کے لیندا، میں چار دیواری بہہ کھاندی۔ جدوں دا مریا، آ کتے نوں ہی پالنا پے گیا۔ او ہن ایں کر، سلنڈر اساں تینوں دے جانے آں، 500 نہیں لینے۔ ہاں۔ ٹھیک ہے، ایتھے نک نال نکیرے کڈھ، اج توں پچھے گھر دی چیز نہیں ویچنی، ٹھیک ہے نا؟ تے ماں نوں دکھی نہیں کرنا۔ اماں، مینوں معافی دے دے، میں نک نال نکیراں کڈھوں۔ وے میرا پتر، تینوں میں معاف کیتا۔ انہاں پیراں تھلے جنت اے۔ جے کوئی حاصل شے کرنی تے میرا پتر مینوں مزید ذلیل نہ کر۔ ہن ایں کر، اللہ دے راہ تے آپاں دینے آں نا، دیگاں کرنے آں۔ ٹھیک ہے، دیگاں کرنے آں، قربانی تے ڈنگر کرنے آں، کنا اللہ دے راہ تے دینے آں۔ ایویں سمجھیں 500 اللہ دے راہ تے دتا تے سلنڈر اینوں لیا تے دے۔ ہاں؟ ہاں۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔